کلام ہے بزرگوں کے دور کا، نوجوانوں کے لیے تحفہ ہے۔ ہاں، کملی والے محمد توں صدقے میں جاں، کملی والے محمد توں صدقے میں جاں، کملی والے محمد توں صدقے میں جاں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی، جنھے آ کے غریباں۔ جنہوں مان اے حضور دا امتی ہون تے، بولے ذرا سبحان اللہ۔ آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد توں صدقے میں جاں، کملی والے محمد توں صدقے میں جاں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ ساڈی بخشش وسیلہ محمد دا ناں، ساڈی بخشش وسیلہ محمد دا ناں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد توں صدقے میں جاں، کملی والے محمد توں صدقے میں جاں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ او جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ او دسو غاراں چ رویا تے کیہناں لئی، دسو غاراں چ رویا تے کیہناں لئی۔ پیدا سوہنا جے ہویا تے کیہناں لئی۔ پیدا سوہنا جے۔ خوش بخت سمجھدا اے اپنے آپ نوں، بولے ذرا سبحان اللہ۔ پیدا سوہنا جے ہویا تے کیہناں لئی۔ کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں، کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد توں صدقے میں جاں، کملی والے محمد توں صدقے میں جاں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ لایا بدوآں نوں سینے کمال ہویا، لایا بدوآں نوں سینے کمال ہویا۔ کوئی حبشی توں حضرت بلال ہویا۔ کوئی حبشی توں حضرت بلال ہویا۔ حضرت بلال دے ناں تے کہنا چاہیدا سبحان اللہ۔ ہتھ چک کے ذرا۔ بلال ہویا۔ کوئی حبشی توں حضرت بلال ہویا۔ کوئی حبشی توں حضرت بلال ہویا۔ لایا بدوآں نوں سینے کمال ہویا، لایا بدوآں نوں سینے کمال ہویا۔ کوئی حبشی توں حضرت بلال ہویا۔ کوئی حبشی توں حضرت بلال ہویا۔ کوئی حبشی توں حضرت بلال ہویا۔ در تے آئے سوالی نوں کیتی نہیں ناں، در تے آئے سوالی نوں کیتی نہیں ناں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد توں صدقے میں جاں، کملی والے محمد توں صدقے۔ اور حضور دا معجزہ جیہڑا سننا چاہندا اے، بولے سبحان اللہ۔ غریباں دی بانہہ پھڑ لئی۔ نال انگلی اشارے تے چن توڑیا، نال انگلی اشارے تے چن توڑیا، ڈبیا سورج اگاں ول پچھاں موڑیا۔ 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 کلمہ سوہنے محمد دا پڑھیا بتاں، کلمہ سوہنے محمد دا پڑھیا بتاں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد توں صدقے میں جاں، کملی والے محمد توں صدقے میں جاں، جنھے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ ویری پتھر وی مارن تے ہسدے رہے، ویری پتھر وی مارن تے ہسدے بڑی صفتاں چ بھریا اے سارا قرآن، بڑی صفتاں چ بھریا اے سارا قرآن۔ جنے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ او جنے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد توں صدقے میں جاں، کملی والے محمد توں صدقے میں جاں، جنے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ او جنے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ بولیے سبحان اللہ۔ مجھے حکم ہے کہ مزید پڑھا جائے۔ ایک کلام خصوصاً حاکم صاحب کا لکھا ہوا آپ کی ہی نذر کروں گا، بڑا پرذوق کلام ہے۔